آ گئیاں تے میں چھیتی چھیتی آپ دا سر پاک نو تکیے تے بستر تے رکھے آئے تے آپ دے چہرے تے نظر پائیے جدوں نظر پائیے تے میں نو یقین ہو گیا ہے عائشہ تیرا سہاگ دنیا تو ٹر گیا ہے عائشہ عائشہ تیرا محبوب تینو جدائیاں دے گیا ہے عائشہ تیرا محبوب تینو جدائیاں دے گیا ہے فیصلہ بادیا میں نو پیدا کرنے والے رب دی قسم ہے ساڑھے کل چنڈیاں دے پیسے بھی موجود نے ساڑھے کل لیٹاں دے پیسے بھی موجود نے اللہ جاندہ ہے نہ لیٹاں دی کمی ہے نہ چنڈیاں دی کمی ہے نہ دیگاں دی کمی ہے نہ پیسیاں دی کمی ہے گل صرف نہیں ہے چنڈیاں لانو دل تانی کردہ این اس وقت جس وقت تو چنڈیاں لا کے بدار اندر ٹرنا ہے ویرا این اس وقت ماں عائشہ دیاں صدیقاں وچوں آنکھاں وچوں آنسو نے این اس وقت ماں فاطمہ روندی نظر آندی ہے این اس وقت حسنین کریمین سسکیاں پردے نظر آندے نے این اس وقت میرے پیغمبر دے یار روندے نظر آندے نے اما فرماتیاں نے میں اللہ دے پیغمبر نو بستر تے لٹا کے دینی کر کے حجرے دے دروازے تے گئیاں دے مسجد اندر نبی پاک دے یار منتظر نے دے میں آکیا اللہ دے نبی دے صحابیو نبی پاک سانو جدائیاں دے کے چلے گئے اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے نا مسجد نبی دے اندر میرے پیغمبر دے یارہ دیاں سسکیاں بج گئیاں نے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے رہے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے کائنات دے لوگو دنیا تے دو دن میں نو کدی نہیں پھول سکتے ایک دن ہو جدن اللہ دے نبی مدینے آئے تے دوسرا ہو دن جدن اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے فرماندے نے جدو اللہ دے نبی مدینے تشریف لے کے آئے نا تے مدینے دی ہر شے چمک دی نظر آندی سی تے جدو اللہ دے نبی دنیا تو گئے نا مدینے وچ نیرا ہو گیا ہے دن دے وقت طریقیاں چھا گئیاں نے تے ماں فاطمہ رو کے فرماندیاں نے صبت علیہ مسائب لو ونہا صبت علیہ بسرن اللیالیا اللہ اللہ میں قربان جاواں جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ خبر ملی ہے نا میرے صدیق اکبر دوڑے دوڑے آئے نے نا تے ماں عائشہ دی حجرے وچ داخل ہوئے نے میرے پیغمبر دے بدنے پاک کو تے ایک چادر دیتی گئی ہے نا آپ نے آپ دے چہرہ مبارک تو چادر پرا کیتی ہے تے صدیق اکبر نے میرے نبی دا بوسا لے آئے متھے دا بوسا لے کے حدیث وچ ہوندا ہے بخاری اندر فابقا ابو بکر میرے نبی دے متھے نو چوم کے صدیق ٹائی مار کے رون لگ پے صدیق دی آنکھاں چوں آنسو نکلن لگ پے اللہ اللہ میں قربان جاواں نبی کریم علیہ السلام دے یار غار صدیق سدھے مسجد نبی وچ گئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ کھڑے